رج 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 ویکھو اکھیوں اج رج رج ویکھو اکھیوں مڑ آنا جانا قسمت دا تے جے میں با الفاظ دیگر کواں تے علی کہندے ہون گے چک میم دا پردہ مکھڑے تو چک میم دا پردہ مکھڑے تو دل دید بنا نہ رجدائے کیوں نہ چاہوے تینوں ویکھن دا اے ثواب تا اکبری حج دا